اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو بیلیو دوستو، اج تہاڈے نال اسیں ملاقات کر رہے آں کم کردیاں۔ تے صاحبزادے نوں ویکھو کنا پسینہ آیا، ایہدی کنڈ تے ویکھو جا کے کنا پسینہ ہے نا، پسینہ آیا صاحبزادے نوں۔ تے میرا وی ویکھ لیو تسیں حال، گرمی بہت زیادہ تے دن دے وج گئے نیں 10:30، ٹھیک اے۔ تے پانی آیا گھروں ٹھنڈا ٹھار، دل بہار، ٹھیک اے جی۔ تے اج تہانوں اسیں کم کر کے وکھایا، ویکھ لیو تسیں پسینہ آیا کہ نئیں آیا، آیا کہ نئیں آیا؟ ویکھ لو، آیا کہ نئیں آیا؟ آیا۔ چلو ٹھیک۔ میرے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دباؤ، ٹھیک اے۔ میری ویڈیو ساری ویکھیو، دل لا کے ویکھیو۔ میں پنجابی بندہ، سدھا سادا بندہ تے مالی تے اپنی نرسری چ آئی ڈئے آں کم کرن، ٹھیک اے جی۔ کم کی، گھاہ بڑا ہو گیا سی نرسری چ، ڈھیراں دے ڈھیر گھاہ ہویا تے سویر دے لگے آں اج، ٹھیک اے۔ تے ہورے 2-3 دن ساڈے ایتھے لگ جانے نیں۔ پر گل اک تہاڈے نال کریے، پتہ کیہڑی؟ آہ جیہڑیاں رمبیاں نیں ساڈیاں، ایہہ ہو گئیاں نیں کھنڈیاں، داتریاں وی دو خراب ہوئیاں نیں۔ آہ ویکھیا رمبی، ایہہ موٹی ہو گئی ایتھوں، ایہہ رمبی جیہڑی اے نا ایتھوں ہو گئی موٹی، منہ موٹا ہو گیا۔ تے اج تہاڈی ملاقات کرواواں گے لوہار نال، ٹھیک اے، لوہار نال ملاقات کرانے آں۔ تے کم اسیں جیہڑا کرنا اے اوہ کر لیا۔ ہن اے پرمٹ تے 4 کو وجے نال نا لائٹ آئے گی نا جدوں، جے ٹائم لگا تے، جے نہ ٹائم لگا تے جناب اینا ہی کم بڑا اے، اینیاں ہی اگے کوئی دو چار گلاں کراں گے تے فیر اینا ہی بڑا اے۔ السلام علیکم، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ نئیں، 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 ڈردے نیں، ڈردے نیں، ڈر گئے نیں، تہاڈے کول ڈر گئے، تہاڈا وزن ہی بڑا اے۔ تسیں اونج ٹوڑی آدمی او، جیہڑے جیہڑا ویکھ رہے، تہاڈا تے پریشر ہی بڑا اے۔ تہاڈیاں تے اکھیاں چ چمک ہی ایہو جیہی اے، بندہ ڈر جاندا اے، ڈر جاندا اے نا۔ تسیں رہن ساڈے نال نال تے ایہدے دندے جیہڑے پئے نیں نا، ایہہ سدھے پدھرے کرانے آں۔ جے لوہار نال ہو گئی ملاقات تے ضرور کرواواں گے۔ داتریاں وی دو خراب ہوئیاں نیں، اوہ ایہناں نے دے کے نا ٹوکے چ توڑ چھڑیاں نیں۔ تے باقی ایہناں دے منہ موٹے ہو گئے نیں، چنانے آں تے لوہار نال وی تہاڈا انٹرویو تھوڑا جیہا لواواں گے، ٹھیک اے؟ فیر بندہ جیہڑا آیا، جیہڑا شرمایا، اوہدے نال گل کر لئیے، ٹھیک اے نا؟ لو بھئی سجنو، لوڈا ویلا ہو گیا۔ لوڈا ویلا ہویا کیہنوں آہندے نیں، نماز ظہر وی پڑھ لئی تے عصر وی پڑھ لئی، ٹھیک اے۔ بندے نوں کال کیتی، اوہنے کہیا میری بھٹھی چلدی پئی اے تے مستری صاحب نوں، لوہار نوں، جیہڑا ساڈے پنڈ دا لوہار اے، ٹھیک اے، جیہدے کول میں زیادہ تر کم کروانا۔ ایہہ ساڈیاں رمبیاں نیں، اک، دو تے تن۔ ایہناں نوں تیز کروانے آں، ایہناں نوں لوہے نال چنانے آں گرم کروا کے۔ تے ایہہ ساڈی داتری ٹٹ گئی اے، ایہنوں تھوڑا جیہا لمیاں کروانے آں لوہے نال گرم کر، اگ لوا کے۔ تے ایہنوں وی سدھیاں کروانے آں۔ ایہہ اک، دو، تن، چار، پنج اوزار نیں ساڈے۔ ایہناں نوں پائیے وچ تے چلیے دبا دب لوہار کول۔ اج لوہار دی بھٹھی تے جانا اے، ہاں، ٹھیک اے جی، چلو فیر آؤ۔ مستری دی دکان تے آ گئے، لوہار دی دکان تے آ گئے تے آؤ فیر تہانوں ایہناں دی فنکاری دکھائیے۔ آہ تھوڑا جیہا ساڈا کم اے کر کے۔ آہ اک تے داتری گئی آ ٹٹ۔ ایہنوں تساں نا ٹا کے تے واڈھا کڈھن والی داتری نئیں ہوندی نکی، اوہ بنا لو۔ تے اک آہ پرانی جیہی اے، ایہنوں سدھا کر دیو۔ تے ایہناں رمبیاں نیں، ایہنوں ٹا کے کر دیو۔ چل گئے ہیں۔ آہ وی رکھ لو، ایہدا ساڈے کول کوئی کم نئیں۔ اسیں کوئی چیز بنانی اے، بنانی۔ کی حال نیں؟ ٹھیک او، راضی او؟ اللہ دا کرم، الحمدللہ۔ لو بھئی سجنو، داتریاں نوں کڈھن ڈئے نیں دندے۔ ایہہ ویکھو، ایہنوں آہندے داتریاں نوں دندا کڈھنا۔ ایہہ ویکھو جی، ایہہ تیز ایہناں نے کر دتیاں نیں، ٹھیک اے؟ ایہہ فل تیز کر دتی۔ ایہنوں کہندے اسیں پنجابی چ اپنی داتری۔ تے اوہ ویکھو بھائی ہوریں کرن ڈئے نیں تیز مشین نال، جدید دور دی مشین اے، ایہدے نال ایہہ دندے چلدے نیں۔ ساڈے ٹوکے دیاں چھریاں وی تھوڑیاں جیہیاں موٹیاں ہو گئیاں نیں، ایہہ پورے پٹھے کٹن والا جیہا ٹوکا۔ تے ایہہ ایہناں نے جناب چن دتیاں نیں چھریاں، مزید اوہدے اتے ایہناں نوں تیز کرن گے۔ ٹھیک اے جی، کسے دیاں نیں، ساڈیاں نیں۔ لو جی، اوہ ویکھو ماشاءاللہ الحمدللہ، اوہ سان تے آ، اوہنوں کہندے اسیں پنجابی چ سان۔ سان تے لا رہے نیں۔ دندے جیہڑے نیں نا، اوہناں دندیاں نوں جیہڑی ٹیڑھا پن نا تھوڑا جیہا اگے پچھے، اوہ بیلنس سدھا کر رہے نیں۔ تے ساڈے علاقے دے جناب چوہدری زمیندار جیہڑا ایہناں نال منسلک لوک نیں، جیہڑے ایہناں لاگے رونق لگی رہندی اے تے 24 گھنٹے ہکا پا کے بیٹھے نیں۔ بابا جی، ہکا کتھے اے تہاڈا اج؟ کتھے اے؟ ہاں، میں تے نئیں پینا، پر ایہناں بندیاں نوں تے ہنے پیال دے۔ تے پجھ گیا، ہاں جی، پجھ گیا جی ایہناں دا ہکا۔ تے ہکا وی ویکھو ایہناں دا ہے پیا، ٹھیک اے جی۔ ایہہ ساڈے پنجاب the culture اے تے جناب ایہہ ڈیرے داری دی نشانی اے۔ پر میں پیندا نہیں، نہیں تے میں تہانوں پوں کر کے وکھا دیندا، ٹھیک ہے نا؟ ٹھوک دے، ٹھاک جیہا وکھا دے تھوڑا جیہا۔ صحیح ہو گیا۔ ایہہ جناب لوہار دی دکان ہے ساڈے پنجاب چ، چڑھدا پنجاب۔ تے اج میں تہانوں لوہار دی دکان مینشن کر کے وکھا رہیا، جس طرح کہ اپنے کم دے متعلق آئے آں تے دل چ خیال آیا کہ تہانوں اپنے پنڈ the culture وکھائیے، ٹھیک ہے جی۔ تے ایہہ جناب ہن ہتھوڑا ڈئے نیں بناؤن۔ ایہہ سارے جناب، ایہہ ساڈا زندگی دا حصہ ہے۔ شام the time ہے، سب لوک پٹھے لے کے آ گئے۔ سناؤ جی، ٹھیک ہو؟ اللہ خوش رکھے۔ لو بئی سجنو بیلیو، دوستو، ساڈا کم ہو گیا کمپلیٹ۔ اج تہانوں وکھائی اسیں اپنے پنڈ دی، اپنے گھر دی، اپنے یار دی، اپنے مکھن دی تے اپنے بیلی دی تے اپنے بزرگاں دی دکانداری لوہار والی۔ جیہنوں کوئی کم نہ ہوئے، اوہ وی چھری تیز کران ایتھے ہی آؤندا ہے۔ پتہ نا چھری کیہڑی؟ اوئے اوہ کردار والی چھری، گھر سبزی والی، بے قراری والی نہیں۔ دعاواں چ یاد رکھنا ہے، اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، ساڈے حق اندر دعا کرنی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ اگلی صبح فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک دیو اجازت، اللہ نگہبان۔ اللہ تہانوں خوش رکھے جی۔